السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اذا زلزلت الارض زلزالها ایک وقت آئے گا زمین جھنجھوڑ دیتی جائے گی وَأَخْرَجَتِ الْأَرْضُ وَأَثْقَالَهَا زمین اپنے خزانے کٹ کے باہر رکھ دوے گی وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا انسان کہے گا او زمین تینوں کی بن گیاں یومئذ تحدث اخبارها اس دن زمین اپنی خبراں بیان کرے گی بِأَنَّ رَبَّكَ أَوْحَىٰ لَهَا اج رب نے حکم دیتا ہے انہاں دیاں گلاں نو کھول کھول کے بیان کر دے صدقت یا وحدہ لا شریک علام الغیوب۔ ہر قسم دی تعریف کے بریائی اللہ مالک عرش عظیم دی ذات واسطے درود و سلام امام الانبیاء تاجدار انبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پر ہون۔ میرے سامن محترم بزرگان ویرو بھائیو بزرگوں دوست احباب ساتھیو معززات محترمات مکرمات پردہ نشین ماؤں بہنوں بیٹیوں، میری دعا ہے اللہ سب دا آنا بہنا اللہ اپنے دربار عالیت قبول فرما لے۔ سامن حضرات اج دا میرا موضوع ہے قیامت والے دن 8 گواہیاں ہون گیاں۔ یہ آج تو پہلے تسی موضوع نہیں سنیا ہوئے گا، اللہ دی توفیق دے نال جڑا میں تانوں سنان لگا ایک قرآن مجید چوں نچوڑ کڈ کے حوالے کڈ کے نمبر صفحہ ورقہ کڈ کے تواڈے سامنے پیش کیتا ہے اللہ دی توفیق دے نال۔ اللہ پاک دا قرآن کہندا بلا من کسب سیئۃ واحاطت بہ خطیئتہ قیامت دا دیہاڑا ہونا ہے تے انسان دے گناہاں نہیں انسان نو پھڑ لینا ہے۔ اللہ فرماندے اسی تانوں کی پھڑنا ہے جہنم یا پکڑ یا عذاب سزاواں تے بعد دا مسئلہ ہے۔ گناہاں نے کہنا ہے بہو کدھر چلنا ہے، انہیں کہنا ہے انہیں کہنا ہے نہیں من کسب سیئۃ ہاں تو سانو مرد دم تک نہیں چھڑیا وَأَحَاطَتْ بِهِ خَطِيئَتُهُ اللہ دا قرآن کہندا ہے کہ او گناہ ہی انسان نو گھیرے دے اندر لے لان گے۔ پھر گناہ کہن گے گل اے آ فَأُولَئِكَ أَصْحَابُ النَّارِ ہن تینوں ساڈے نال رہنا پئے گا۔ قرآن تے ذرا ترجمے غور کرنا فَأُولَئِكَ أَصْحَابُ النَّارِ ہن تانوں ساڈے نال رہنا پئے گا۔ جویں تو سانو نہیں چھڑیا مرد دم تک گناہاں نو تو نہیں چھڑیا، تو اپنی عادت اپنی تروڑک نو پوریاں کردیاں مر گیا، تو گناہ نہیں چھڑے۔ فَأُولَئِكَ أَصْحَابُ النَّارِ اج اسی بھی تیرے ساتھی آگ دے اندر بناں گے جویں مرد دم تک تو نہیں چھڑیا اسی ان آگ دے وچ تینوں نہیں چھڑنا۔ مینوں ذرا اینی گل دس دیو کہ کنا کو چیر تک میرے نال تسی رہو گے۔ اگے الفاظ آندے نے ہم فیہا خالدون ہمیشہ ہون تو ساڑھے نال جہنم دی آگ چ رہے گا۔ اللہ بندے نو بڑا سمجھا رہا ہے گناہ تو باز آ جا۔ اللہ ایک مقام کی اور فرماندے نے قرآن دا 9واں پارہ سورۃ الاعراف آیت نمبر 96 دے اندر اللہ فرماندے نے
ایک کام کر لے گناہ چھڑ دے او گناہ خلوت دا ہے جلوت دا ہے او انسان کلا ہے یا محفل مجلس دے اندر ہے او گناہ انسان لوکے کے کردہ ہے ظاہر کردہ ہے او پشیدہ کردہ ہے او انسان کیڑا گناہ چھوٹا کردہ ہے یا بڑا کردہ ہے اور ناک جبرکی کوئی بھی نہیں پاندہ ہر نو پتہ آندہ ہے میں گناہ کیتا ہے یا کرنا ہوا یا کر چکیا ہاں اللہ قرآن دے 9ویں پارے سورۃ اعراف آیت نمبر 96 نے فرمایا اگر تو گناہ کرنا چھڑ دویں پھر تیرا میرا وعد آئے میں تیرے پیرا تھلوں میں رزق کر دواں گا جا تیرا میرا وعد آئے میں آسمان دے رزق دے برکتان دے دروازے کھول کر دواں گا صرف گناہ چھڑ دے گناہ کرنا چھڑ دے ولو ان اہل القرى آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض بندیا گناہ کرنا چھڑ دے میں تیرے پیرا تھلوں میں رزق کر دواں گا آسمان دے برکتاں دے او کھڑکی نہیں میں پھاٹک کھول دواں گا میں گیٹ کھول دواں گا آسمان دے دروازے کھول کر رہ داں گا صرف گناہ چھڑ دے یہ تے لفظ بولیا جدو تو گناہ تو باز نہیں آنا پھر گناہ ہی تینوں گھیر لین گے بندے نے چٹکی لگائی کنڈی ماری انہیں کہا ایتھے کڑا کوئی ویکھن دے اے ویڑا ہے ڈیوڈی ہے برانڈا ہے بیٹھک ہے تھلی منزل ہے اتلی منزل ہے تے خانہ ہے پچھلا ہے ڈیرا ہے دھاری ہے مربع ہے ایک پہلی ہے جتھے بھی نے گناہ کیتا اللہ دا قرآن کا اندر او جگہ پہلے بولے گی آؤ ذرا میں 8 مقام دا دلہ دے تختیاں نوٹ کر دے جانا میرے تسان دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم رستہ چھڑ دیو ساتھی آنا نا کدی اگے آجو نا اللہ تن بڑیاں برکتاں کرے آجو تسی ماشاءاللہ اگر میرے ممبر ٹردہ آندہ میں ممبر کھچ کے توڑے کو لے آنا سی آجو اللہ تن برکتاں عطا فرمائے تاکہ ساتھیوں ہن آنا شروع کرنا میرے تسان دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل ہونے والا اللہ پاک دا قرآن حسب روایت اپنی بات آغاز کردہ جاواں بے جان تیرے تے درود تے سلام سونیا آیا بن کے تو دنیا دا امام سونیا بے جان تیرے تے درود تے سلام سونیا اللہ پاک دا قرآن بولیا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها ہاں ہر بندہ نوٹ کر لوے اللہ پاک دا قرآن ہے جس بندے نے جس جگہ تے گناہ کیتا ہوئے گا کہے گا زمین کیوں بھی بولیے میں تیرے تے غلطی کر بیٹھا ہوا ہن چپ کر جا میں آئی تا کدی کسی نو پتہ نہیں ہو لگن دیتا نہ میری امی نو پتہ نہ ابو نو پتہ نہ میرے بہنیں تے بھائیاں نو پتہ نہ میرے بیوی بچیاں نو پتہ نہ میرے اساتذہ تے شاگرداں نو پتہ نہ میری برادری نو پتہ نہ میرے محلے والے نو پتہ میں گناہ کیتا میں آئی تک لکائی رکھیا کسی نو پتہ نہ چلیا وقال الانسان مالہا او زمین تینوں کی بن گئیاں کون پہ بلینی پئی ہے نا کون میرے خلاف گلاں پہ کرنی ہے نا یوم ایزن تو حدث اخبارہا زمین بول بول کے آکھے گی جدہ ٹردہ جاوے گا آکھے گی اب بندے نے گناہ کیتا اب بندے گناہ کیتا بندے نے دنیا تے گناہ کیتا ہوئے کسے نے بندہ ویکھ لوے یا خبر مل جائے اس بندے دی نگاہ وچ کی عزت رہ جاندی آ میدان محشر دا دہاڑا ہوئے بندے دیاں خبراں نکلیاں شروع ہو جاون کہے گا زمین جی چپ کر جاؤ نہ بولو میرے خلاف گلا نہ کر میں تیرے تے کئیاں دنال زمین کھوددا رہیا میں تیرے تے نیاں کٹدا رہیا میں تیرے تے حل واندا رہیا زمین تو تے کدی نہ بولی لیکن اج کیوں پی بول دی پئی ہے نا اللہ پاک دا قرآن اوے اللہ پاک دا قرآن دے قرآن تو وڈی شائی کوئی نہیں اللہ پاک دا قرآن کہندا ہے بِأَنَّ رَبَّكَ أَوْحَى لَهَا
زمین کہندی ہے او کملیا میں آپ نے بول دی اج رب نے حکم کیتا ہے انہاں دی گلاں نو کھول کھول کے بیان کر دے دعا منگی اللہ میں تینوں زمین تے نیکی دی توفیق نصیب فرما دے کدے نفل پڑھیے کدے سنتا پڑھیے کدے وتر پڑھیے کدے اشراق پڑھیے کدے تہجد پڑھیے اللہ اکبر کبیرہ کدی بویے کدی سبحان اللہ الحمدللہ اللہ اکبر استغفر اللہ لا الہ الا اللہ لا حول ولا قوة الا باللہ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین رب اغفر وارحم وانت خیر الراحمین رب ارحمہما کما ربیانی صغیرا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد یحیی ویمیت وہو علی کل شیء قدیر رب اغفر وارحم وانت خیر الراحمین یا حی یا قیوم برحمتک نستغیث سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم سبحان اللہ وبحمدہ عدد خلقہ ورضا نفسہ وزنۃ عرشہ کتے حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وہو رب العرش العظیم کسی مقام کے حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا زمین میں بول کے آنکھیں میرے تے کھڑ کے رب تیریاں تسبیحاں بیان کردا اے پہلا مقام ہے اور دوجا مقام اے قرآن دا نکل آیا 15واں پارا سورت دا نام ہے سورت بنی اسرائیل آیت نمبر 3 تے 6 36 نمبر آیت مبارکہ نسمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا اللہ پاک دا قرآن لذتیں کچھ وکھریاں تو جا فرمایا ان سمع تیرا کان بولے گا والبصر تیری اکھ بولے گی اکھاں دی ٹکٹیاں کتھے لگاندا والفؤاد بندے دا دل پوچھے گا کتھے دل لگیاں کریا کردا کل اولئک کان عنہ مسؤولا ان سما تیرا کان بولے گا کنیاں کو چگلیاں سننا سا کنیاں کو بدخویاں سننا سا اکھاں نال کنیاں کو ٹکٹیاں لگانا سا تیری اکھ جمکی نہیں سی جاندی فلماں تے ڈرامے تے کیبلاں تے سیلمے تے تھیٹر تے برائیاں دے اندر تیری اکھ دی پلک جھلک نہیں سی گلی جاندی ہے اے تے موبائل دے اندر تو اکھاں رات گزر جاندیاں اکھاں نہیں سا تھکیاں کردیاں قرآن دی واری آوے اکھاں نو چول پے جاندا اے اکھاں نو کچھ ہو جاندا اے اکھاں جناب کمزور ہو جاندیاں نے تیریاں اکھاں دی ٹکٹیاں میرے قرآن تے نہ لگیاں او کان پوچھا جائے گا کان بول کناں نال کی کچھ سنیا کرنا ساڑا ایتے فرمایا اکھاں پوچھا جائے گا تیریاں اکھاں کتے استعمال ہوندیاں سانا والفؤاد میرا دل نہیں لگدا مسجد دے اندر ہلے اس ٹائم میرا دل نہیں کردا مسجد جانو اس ٹائم میرا دل نہیں لگدا قرآن تے نا دل تیرا فلماں تے ڈرامے تے لگ گیا دل تیرا ہر پاسے لگ جاندا سینا اے بندے دا دل مسجد تے نہ لگیا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح بخاری شریف جلد نمبر 1 پوری طرح آنکھ جاک پا کے بیٹھو حوالے دی زندگی دے اندر آنا صحیح بخاری شریف جلد نمبر 1 660 نمبر حدیث مبارکہ سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ آقا پاک نے فرمایا 7 بندیاں نو میں عرش دا سایہ دواں گا جس دن نہ کوئی حجر تے نہ شجر نہ دیوار نہ پتھر نہ کوئی درخت نہ مکان نہ فیکٹری نہ دفتر نہ کارخانہ کچھ نہ ہوئے گا اور رڑا میدان ہوئے گا میں 7 بندیاں نو اپنے عرش دا سایہ دواں گا نا او دے چ ایک او بھی بندہ ہوئے گا فرمایا او بندہ کون ہوئے گا فرمایا او بندہ جن نے اپنا دل مسجد نہ لگایا ہوئے گا نا ورجل قلبه
قلبه فی المساجد، جن نے اپنا دل مسجد میں لگایا ہوئے گا، چلو یار مسجد دے اندر جاواں گا، صفائی کراں گا، سنتا پڑھاں گا، نفل پڑھاں گا، مسجد دے اندر جاواں گا، مسجد دی ٹوٹ بج دا خیال کراں گا، جی میں اپنے گھر دی ضرورتاں نو ضرورت سمجھدا اے، اے میں اللہ دے مسجداں نو دل لگا لندا، مسجد دا پیسہ ملیا بلب میں لواواں گا، انرجی سیور میں لواواں گا، بل میں دواں گا، مسجد کلین دا حصہ پاواں گا۔ اے بندے نے اپنا دل مسجد میں لگایا، آقا پاک نے فرمایا جس دن کوئی سایہ نہیں ہوئے گا میں اللہ اس بندے نے اپنے عرش دا سایہ عطا فرما داں گا۔ خوش نصیب ہو، جمعہ پڑھنے واسطے آئے ہو، اپنا وقت نکال کے اتھی آ کے بیٹھ والے ہو، میری دعا ہے اللہ سب نو اپنے عرش دا سایہ عطا فرما دے، اللہ پیغمبر دے حوض دا جام نصیب فرما دے۔ اے دل دیاں گلاں نے نا، دل بندہ جتھے مرضی لگا دے، فرمایا والفؤاد، تیرے دل دے بارے سوال کیتا جائے گا، کل اولئک کان عنہ مسئولا۔ اے دل نو بندہ کلیاں بہ کے سمجھاوے، او دلا دل لگی نہ کریا کر، دل لگانا ہی اللہ نال دل لگا، دل لگانا ہی سونے پیغمبر نال دل لگا، دل لگانا ہی قرآن نال دل لگا، دل لگانا ہی اللہ دے دین دے کماں دے اندر دل لگانا۔ ایک اہل دل بولیا دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے، باغیچے چھوڑ کر خالی زمین در سمانا ہے، تیرا نازک بدن بائی جو لیٹے سیج پھولوں پر، ہوئے گا ایک دن مردار یہ کرموں نے بھی کھانا ہے، اجل کے روز کو کر یاد کر سامان چلنے کا، اجل کے روز کو کر یاد کر سامان چلنے کا، زمین کے فرش پر سونا جو اینٹوں کا سرانا ہے، دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے، باغیچے چھوڑ کر خالی زمین در سمانا ہے۔ اللہ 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 دا قرآن بولیا، پہلا زمین بولے گی، دوسرا بندے دا کان بولے گا، تیسرا فرما بندے دی آنکھ بولے گی، چوتھا فرما بندے دا دل بولے گا۔ آؤ پنجواں کیے اللہ پاک دا قرآن، قرآن دا 18واں پارا، سورت دا نام ہے سورت النور، آیت مبارکہ نمبر 24، 24 نمبر آیت مبارکہ، یوم تشہد علیہم السنتہم وایدیہم وارجلہم بما کانوا یعملون۔ اللہ پاک دا قرآن دا 18واں پارا سورت نوری آیت نمبر 24، 26 نمبر آیت مبارکہ، میں اپنے دیارے بندے نو کھڑا کر لانگا، میں کہاں گا زبان بول، اے زبان وچوں کی کریا کرنا سانا، منہ نو نہیں، منہ بند ہو جا، تیرے منہ دی منو لوڑا کوئی نہیں۔ اے کتھے لکھیا؟ اے قرآن دا 23واں پارا سورت یاسین، اللہ اکبر کبیرہ، آیت مبارکہ نمبر 60 دے 5، 65 نمبر آیت مبارکہ، اليوم نختم على افواههم وتكلمنا ايديهم وتشهد ارجلهم بما كانوا يكسبون۔
اج دے دن بندے دا منہ بند کر دے، بند کر لے مونا، اج تیرے منہ دیاں مینوں لوڑاں کوئی نہیں، پتہ چل گیا بندے دا منہ بند کر دیتا جائے گا نا، اے زبان نو ٹکڑا لگ جائے، اے زبان دے وچوں زبان لگ جائے نا۔ آقا پاک نے اس لیے فرمایا دو چیزاں دی ضمانت تو دے دے میں محمد صلی اللہ علیہ وسلم تینوں جنت دیاں ضمانتاں عطا فرما دینا۔ ایک شرمگاہ، ایک زبان دا لفظ بولیا، منہ دا لفظ نہیں بولیا۔ آقا بہمان دے اے زبان نو سنبھال کے بولیا کر، سوچو تولو پھر بولو، تیر کمان تو نکل جاوے اور واپس نہیں آندا، زندگی گزر جاوے مڑ واپس نہیں آیا کر دینا۔ بندے آج جو منہ دے وچوں کوئی جملہ نکل جاوے اور جملہ مڑ واپس نہیں آیا کردا۔ اللہ پاک دا قرآن دا 26واں پارا، سورت دا نام ہے سورت قاف، آیت مبارکہ نمبر 18 دن فرمایا ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ او بندیا جدو تو منہ وچوں بولنا ہے اسے ٹائم فرشتے ویندے نے، چنگی گل ہے بری گل ہے، چنگی گل ہے نیکی لکھی جاندی ہے، بری گل ہے گناہ لکھیا جاندا ہے۔ اس لیے فرمایا سوچو تولو پھر بولو، یعنی کہ بولن تو بعد یاد رکھیں تو لفظاں دا محتاج ہو جائے گا۔ اور بات کرنا چاہنا اللہ پاک دا قرآن بولیا السنتہم، اے منہ دے وچ زبان نو گو زبان، اے زبان بول بولا کہ میں چغلیاں کرنا سا، میں غیبتاں کرنا سا، میں بدخویاں کرنا سا، میں گالی گلوچ کرنا سا، اے زبان دے نال ڈولے تے مائے تے ٹپے تے گانے گانا سا، اے زبان دے نال میں کئیاں نو شیطانیاں کیتیاں، اے زبان دے نال کئی فتنے فساد کیتے۔ اللہ اکبر کبیرہ، بندہ کادا بندہ جس بندے دی زبان تو دوسرا مسلمان تنگ ہو جائے۔ اللہ پاک دا قرآن بولے گا، پنجواں بولے گا السنتہم، بندے دی زبان بولے گی، زبان بولے گی، زبان بولے گی نا، وَأَيْدِيهِمْ چھواں فرمایا بندے دا ہاتھ بولے گا، ان ہاتھ نال کی ظلم کر رہے ہیں۔ صدنا باغی و بلبل بولے، صدنا باغ بہاراں جی، صدنا ماپے حسن جوانی، صدنا صحبت یاراں۔ کادا مان کرنا ہے، کادا مان کرنا اپنے تے، عہدے مل گئے نہیں تے کادا مانے، تھاٹیاں مل گیاں کادا مانے، اور علم مل گیا کادا مانے، ڈگریاں مل گیاں کادا مانے۔ بڑے بڑے آئے آگے چلے گئے، عہدے تے بیٹھ کے ہاتھ نہ ظلم نہ کر لمے، مان کانو کرنا ہے حسن تے جوانی دا، زندگی جیوے تیری بلبلائے پانی دا، بندے آؤ مٹی دیا ساواں بھی نہیں تیریاں، بندے آؤ مٹی دیا اے ساواں بھی نہیں تیریاں، قبر نو اڈی کان روز راندیاں نے تیریاں۔ ماڑے بندے رب نو یاد کرنا ہی کرنا ہے، ماڑا بندہ، دکھی بندہ، لاچار بندہ، بے بس بندہ، مقروض بندہ، پریشان بندہ، مزہ تائیں گڈیاں کوٹھیاں کاراں ہون، علم ڈگریاں ہون، پھر عاجزی انکساری کرے، مزہ تا آیا کردہ ہے نا۔ وَأَيْدِيهِمْ انہا ہتھاں نو پوچھیا جائے گا کنے پاپڑ ویلے، کنہ ظلم کیتا، کنے لوکاں نو اجاڑیا، کنہ نو پھائے لگایا، کنہ نو لٹیا، کئیاں کو حرام کھادا، کئیاں نہ سود کھادا، کئیاں نہ ظلم ستم کیتے۔ وَأَيْدِيهِمْ اگلا فرمایا وَأَرْجُلُهُمْ بِمَا كَانُوا يَعْمَلُونَ، لتاں نو پوچھیا جائے گا، او پاؤں بولتے صحیح نا، دور دراز تے ٹر جانا سا، ان لتاں دے نال ٹر کے دور دراز ٹر جانا سا۔ او ویرا او تینوں کرول مسجداں نظر نہ آئیاں، دنا دے پڑھن واسطے تے باہر دے ملکوں وی آ جانا سا، او تینوں جمعہ نظر نہ آیا، تینوں قرآن نظر نہ آیا، تینوں ترجمہ نظر نہ آیا، تینوں حفظ نظر نہ آیا، تینوں مسجداں نظر نہ آیا۔ اللہ پاک دا قرآن بولیا یوم تشہد علیہم السنتہم وایدیہم وارجلہم بما كانوا يعملون۔
پنجواں فرمایا بندے دی زبان بولے گی، چھواں فرمایا ہاتھ بولے گا، ستواں فرمایا پاؤں بولے گا۔ جو کچھ سنا رہے ہیں قرآن دے حوالے پہ دینا، نمبر تے صفات ورکا پہ دینا، مڈو خلو مور سن لو۔ قرآن دا 3واں پارا سورۃ الزلزال آیت نمبر 3 4 5 دے اندر فرمایا جتھے گناہ کیتا ہوئے گا وہ زمین بولے گی۔ دوجا قرآن دا 15واں پارا سورۃ بنی اسرائیل آیت نمبر 36 دے اندر فرمایا کان بولے گا، اکھ بولے گی، بندے دا دل بولے گا۔ 4 چیزاں ہو گئیاں۔ قرآن دا 18واں پارا سورۃ النور آیت مبارکہ نمبر 20 تے 4 24 نمبر آیت مبارکہ، اور زبان بولے گی، ہاتھ بولے گا، اور بندے دے پاؤں بولن گے نا۔ اور 8ویں شاید غور فرمانا اللہ پاک دا قرآن دا 24واں پارا سورۃ حامیم سجدہ آیت مبارکہ نمبر 20 اور 21 نمبر آیت مبارکہ، حتی اذا ما جاءوها شاہد علیہم سمعهم وابصارهم وجلودهم بما كانوا يعملون وقالوا لجلودهم لما شهدتم علينا۔ جسم دا چمڑا بولے گا، اے رنگت ویکھ کے، اے ڈیزائن گا ویکھ کے، اے چہرے سونے ویکھ کے کی پاپڑ کھیا کرنا سا، کی گناہ کریا کرنا سے نا۔ آنکھیں کا چمڑیا نہ بول، کیوں پہ بلینا ہے؟ وقالوا لجلودهم لما شهدتم علينا۔ جسم دے ماس، جسم دا گوشت، جسم دا لوتھڑا، جسم دا ڈگڑا، جسم دی بوٹیاں، جسم دا ماس کیوں پہ بلینا ہے نا؟ کیوں میرے خلاف گلنا پہ کرنا؟ تیرے تے پھٹ لگ جاندہ سی تو کدی نہیں سا بولنا، کدی چاقو لگ گیا، کلہاڑی لگ گئی، تیرے وچ آواز نہیں آئی، ٹیکا لگ جاندہ کدی آواز نہیں آئی۔ آج کیوں بول گلنا پہ کرنا ہے؟ ابو قرآن جواب دیندہ ہے، انطقنا اللہ الذی انطق کل شیء۔ آج رب نے آکھیا ہے کھول کھول کے انہاں دے گلاں بیان کر دے جسم نال بندہ کی کریا کردا سی۔ اللہ کو دعا ہے اللہ میرے تو نیکی دی توفیق نصیب فرما دے۔ اور میرے ویرو، میرے بھائیو، میں قرآن دا نمبر ورکا حوالہ صفحہ دے دسیا قرآن دا 8 مقام دے اندر یہ چیزاں بولن گیاں، انہوں یا اپنے مخالف کر لو یا انہوں اپنے مطابق کر لو، یہ ہن تیریاں مرضیاں نے۔ اگر گناہ کریں گا کل قیامت جسم دے حصے بھی تیرے خلاف گواہیاں دیں گے۔ اگر انسان انہوں نیکی دے لگا دے گا یہ تیرے مطابق دے گواہیاں دیں گے۔ اللہ کے دعا ہے اللہ میں تو نیکی کرنے دی توفیق نصیب فرما دے، آمین۔ وما علینا الا البلاغ المبین۔